السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ اسیں نا کل سمجھدے رہے وی چند دی 29 تاریخ آ کل، پر کل ساڈے کول نا 28 تاریخ سیگی، ویسے سیگی 18 تاریخ، اج ساڈے کول ہو گئی 19۔ تے کل سعودی عرب چ چند نظر آ گیا وی، انشاءاللہ ساڈے کول وی اج آ جائے گا۔ چند چڑھن توں پہلے پہلے نا اپنا خط وغیرہ کرا لاں گے، ناخن وغیرہ جیہڑے ہیگے وی کٹ لاں گے۔ تے جنہاں نے قربانی کرنی ہوندی اے نا، اوہناں واسطے مستحب عمل آ، کر لین تے ثواب آ۔ میرے خیال چ نہ کرن تے گناہ کوئی نئیں ہیگا۔ باقی مینوں اینا علم کوئی نئیں ہیگا ایہدے بارے۔ چلدے ہاں ہن جا کے کردے ہاں کپڑے چینج۔ راتی اسیں کسے کول پانی منگیا ہویا سی پر لایا کوئی نئیں، بارش وی ہو گئی سیگی۔ ہن جا کے دیکھدے ہاں مربعے کنی کو بارش ہوئی تے کی حساب کتاب آ اوتھے۔ جے تسیں ساڈے چینل تے نویں آئے ہو، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن ضرور پریس کریو تاں جو ساڈی آؤن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے۔ تے ویڈیو نوں لائک تے کمنٹ کر کے دسیو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ اچھا، چینل تے نا لوک جیہڑے نا ویڈیو دیکھن والے ہیگے زیادہ، پر سبسکرائب جیہڑے نا بہت گھٹ لوک کردے آ۔ تے جنہاں نے سبسکرائب کیتا ہویا اوہ وی ویڈیو جیہڑی نا کوئی نئیں دیکھدے ہیگے، پتہ نئیں کی گل آ۔ تہاڈی سپورٹ توں بغیر تاں یار کم نئیں بننا ہیگا۔ باقی ہن مینوں تاں سمجھ نئیں لگدی ہیگی وی میں کی کراں، جیہدی وجہ توں بنا لوک میری ویڈیو تے آنا شروع ہو جان زیادہ توں زیادہ۔ سویرے سویرے ناشتہ کرن لگ جائیے نا، دھپ بہت چڑھ جاندی اے۔ ویسے سورج بہت چڑھیا اے۔ لسی پی کے نا سویرے مٹھی، ادھ ریڑکا جیہنوں کہندے آ، تے اسیں مربعے چل جائی دا۔ ہسپتال بند ہون دے آرڈر ہو گئے۔ نمبردار صاحب کولوں ہر بندہ اپنا اپنا شناختی کارڈ، موبائل نمبر آ کے ہنے ہنے لکھا ونجے۔ اس دا کم واسطے ضرورت ہے۔ دوبارہ سنو۔ تیسری واری اعلان ہوندا پیا۔ ہسپتال دے نا بند ہون دا اعلان وی ہو گیا اج، تسیں سن ای لیا ہونا۔ اوئے صابن لے چلاں اوئے، شاباش تیری۔ ایہہ آڑو لگے کھڑے آ اوئے۔ ایہہ ہیگے وی، ایہہ تاں کچا ہے نا، اوہ اتے کھڑے۔ تھلے آ اوئے۔ اک تے ایہہ تھلے نا، ایہہ پکا اے۔ بڑے سوہنے پکے ہوئے آ ایہہ۔ ایہہ کھادا کسے نے اک سائیڈ توں، پر ہیگا پکا ہویا ویسے۔ ہاں، تھلے ڈگے پئے حیوان سارے۔ لگا پیا کیڑا۔ ایہہ سپرے نئیں مریندے نا۔ سپرے کیہڑی کیہڑی شے تے ماری اے یار، ہر شے جو۔ ایہہ کیڑا لگا جے ناوے دی مت نئیں لگی۔ ایہہ اوہدا نشان بنا نا ٹچ جیہا۔ ہاں۔ ایہہ اوہدی وجہ توں کیڑا لگا۔ نئیں، نئیں۔ ہاں۔ ایہہ ویسے ای لگ جاندا ہر شے۔ نئیں۔ او یار۔ پرلے پاسے ونج تقریباً زخمی تھئے ہوئے۔ کریلے لگے، کریلے ساڈے گھر۔ اچھا جی۔ ایڈے ایڈے کریلے دیکھیں، سُنڈیاں دے وچوں بھرے پئے اوکا۔ شفا، جیہڑی صابن والی گل سی نا، ہاں۔ کوئی بندے سی نا، کوئی بھٹک گیا راہ، ہنیری نوری چلی جداں وی آ۔ اک کوٹھا جیہا سیگا، اوتھے چلے گئے اوہ۔ بابے نوں جا کے کہندے وی نا، بابا سی اوتھے، بابے کول چلے گئے۔ کہندے، "بابا، اسیں نا رات رہنی وی ہنیری سی تے سانوں راہ بھل گئے اسیں۔" اچھا، اوہ کہندے، "پت رہ لو بئی۔" اوہ رہ گئے اوتھے۔ اوہ کہندے، "بابا یار، اسیں نا ساڈے مونہہ مٹی، سارا ساڈا جیہڑا ہیگا نا، سر مونہہ اک ہویا مٹی نال، تے اسیں نہانا وا۔" کہندا، "پت جاؤ نہا لو۔" اوہ نہان گیا نا، تے غسل خانے وچ نا رنگ برنگے صابن پئے اوتھے، کیپری وی تے لکس وی تے سیف گارڈ، ڈیٹول، جیہڑا صابن سی نا دنیا دا وی اوتھے ہر صابن پیا۔ اوہ کہندا، "بابا وی کیہڑا صابن نہائیے؟" کہندا، "پت جیہڑا دل کردا اوہناں نہا لو۔" اچھا، نہا لیا، نہا نو لیا، اوہناں تن چار جنے سیگے اوہ۔ مڑ کے پچھیا، "یار، رولا کی، اینے صابن بابے نے کاہتوں رکھے ہوئے آ؟" بابے نے خیر اوہناں نوں پچھیا، "بابا، صابن کاہتوں رکھے نیں؟" اوہ کہندا، "پت، اصل چ میں نہوانا مردے، تے جیہڑی صابن نال نہوائی دا نا، اوہ گاچی میں لیاندا نال۔ تاں میں تینوں کہندا سیگا، اوہ گاچی اورے دے صابن والی۔" توں مردے تے نئیں نہوانا۔ ہتھ نئیں دھوتے سی کسے دے نال۔ مردے دے ہتھ نئیں، نویں گاچی، ہتھ نئیں۔ نویں گاچی کھولی سی، ہتھ نئیں دھوتے سی اوہدے نال میں۔ توں مردہ تے نئیں یار، توں ہتھ دھوتے۔ کیڑا لگا پیا۔ کیڑا لگا پیا۔ کس نوں؟ منے چیک کیتے نیں۔ کسے کسے چ؟ ساریاں چ؟ ایہہ چیک کیتا اے۔ کسے کسے چ؟ روز کھانا۔ چیک کیتے نیں؟ مزیدار وی آ۔ ایہہ تے گل آ، میں ریکارڈ کرنا، میں توں بیٹھا نا، چپ کر کے۔ اج صبح دی کم دی جیہڑی سپیڈ لگی اے نا، مینوں تے ایہی سی، میں آکھیا وی خط وغیرہ جیہڑا نا نئیں کرا ہونا ہیگا۔ بڑا اوکھا ٹائم لگیا۔ ہن چلدے آں، جا کے نا خط وغیرہ کرا کے آنے آں، نال وال کٹا کے آنے آں۔ دکان پئی اے بند۔ السلام علیکم۔ کتھے آ؟ کدوں تائیں آئیں گا؟ شاباش تیرے، بہت لیٹ کر دیں گا یار۔ میں یار کتے جانا سیگا مڑ کے۔ پتا نہیں کدوں دکان کھلے گی، جا کے نہا لئیے ایداں ای۔ تل اسیں چڑھائی سی اودوں چھپر بنا کے، انگور ماشاءاللہ لگے ہوئے ہن۔ اندرلی سائیڈ تے ہجے گھٹ پکے آ، باہرلی سائیڈ تے دھپ والی سائیڈ آ جیہڑی، اودھر زیادہ پکے ہوئے آ۔ پچھلے سال نا ایس ویل نوں صرف چھ گچھے لگے سیگے، اوہ پہلا سال سی ہجے ایہدا، تے اس سال ماشاءاللہ بھری کھڑی آ۔ سانوں اس واری نا انگور نہیں لینے پینے ہیگے، انگور جیہڑے نا ساڈے گھر دے اپنے بتھیرے ہو جانے آ۔ ہجے ویل نے نا چھپر پورا ڈھکیا کوئی نہیں، پورا چھپر ڈھک لوے نا، اک تاں چھاں بن جائے گی تھلے ساری، دوجا نا انگور فیر کافی لگن گے۔ سورج غروب ہون توں پہلے پہلے نا نخ نوں وی کٹ لئیے، خط وغیرہ اسیں کرا لیا وا، ہن ٹینشن نہیں ہے کوئی وی۔ کدھر چلا گیا؟ اوہ دیکھ چند نکلیا کھڑا۔ پہلے دیکھیا۔ توں میرے توں پہلاں کتھوں دیکھیا بئی؟ ہیں؟ توں کتھوں دیکھیا میرے توں پہلاں؟ چھوٹی سی، پہلی میں دیکھیا سی۔ شامیں نا چند تے نظر آ گیا وا۔ اسیں اپنے ناخن وغیرہ کٹ لئے تے خط وغیرہ جیہڑا اوہ وی کرا لیا۔ جدوں دوجی واری گیا نا میں راجے دی دکان تے، اوہدا فون آیا سی بئی میں آ گیا دکان تے۔ اوہ وی رش اینا زیادہ لگیا ہویا سیگا، اوہناں نوں دوپہرے چھٹی کر کے نا گھر نہیں سی جانا چاہیدا ہجے۔ ہر بندہ جیہنے جیہنے قربانی کرانی سی نا، اوہ اوتھے آیا بیٹھا سیگا بئی نا اج ساڈا جیہڑا کم جیہڑا نا مکمل ہو جاوے۔ ساڈا اج دا ولاگ اینا ای سی، امید ہے تہانوں پسند آیا ہووے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ اللہ حافظ۔